بی بی فاطمہ الزہرا دے بارے حدیثاں گوائن بی بی بے ہوش حسن حسین دی کیفیت عجیب ہر پاسوں آواز آندیے ماہی روئی گے ویندے ویندے ڈھول روئی گے اللہ تعالیٰ نبی سید محبت غم میں رومن نصیب کرے پجالا پوے سارے آنکھوں آمین دوستو ایک حدیث سماعت فرما گنو وعن انس رضی اللہ عنہ قال اوتی عبید اللہ بن زیاد برأس الحسین حضرت انس رضی اللہ عنہ جلیل القدر صحابی ہے حضرت انس پاک فرمینے میں کنتو اندبن زیاد فجیع برأس الحسین حضرت انس پاک فرمینے میں عبید اللہ بن زیاد دے دربار دے وچ موجود ہم عبید اللہ بن زیاد دے دربار دے وچ میں موجود ہم ایک کوفے دا گورنر ہے فرمینن میرے سامنے جی برأس الحسین فرمینن میرے سامنے امام حسین دا سر مبارک پیش کیتا گیا نبی دے نواسے دا سر امام حسین دا سر پاک فجعل فی تستن تھال دے وچ رکھیا ہویا فرمانے میں موجود ہم اکھی نال ڈٹھم سر مبارک تھال دے وچ تے گورنر دے دربار پیش کی تو نے فجعل ینکتو وقالا فی حسنہ شیئا عبید اللہ بن زیاد اٹھے حدیث تے لفظ یضرب بقدیب اندے ہاتھ چھڑی آئی ہاتھ سوٹی ہاویس بیت آویس گورنر بیمان اٹھے تے حضرت امام حسین دے بقدیب فی انفہی امام حسین دے نکتے سوٹی نال ٹھنگا مارے او ظالم او گورنر اٹھے نا تو فرمائنے نک مبارک دے ٹھنگا مارے امام حسین دے لباں تے چھڑی لائیس اے حدیث میں کھولی بیٹھا جڑے ان لفظ بولیں ذرا سنو وَيَقُولُ مَا رَأَيْتُ مِثْلَ هَذَا حُسْنًا عبید اللہ بن زیاد لباں تے سوٹی لا کے نک مبارک دے سوٹی دا ٹھنگا لیس تے ظالم دشمن تھی دے آکھن لگا او لوگو مارائے تو مثل ہذا حسنا تو آکھا بڑے بڑے حسین ڈٹھم حکمرانہ دے شہزادے ڈٹھم بڑے بڑے سونے ڈٹھم پر گورنر راکھا اصل سونا آج ڈٹھم وہاں مارائے تو مثل ہذا حسنا ایو جیاں حسین میں نہیں ڈٹھا ایو جیاں سونا میں نہیں ڈٹھا دشمن تھی کہ آدھا کھڑے دشمنی عداوت ایک پاسے پر محمد بچڑے دا جمال ایک پاسے حسین دا حسن ایک پاسے دشمن تھی دے آدھا کھڑے صورت عجیب حسن عجیب اچھا جا کو سبحان اللہ اور غریب النواز جڑنے جملے علائنس
قال انس فقلت واللہ، حضرت انس دن میں اٹھی کھڑا تے میں آکھے واللہ اللہ دی قسم انہو کانا اشبہہم برسول اللہ، میں آکھے اللہ دی قسم نبی دی تصویر نبی دا ہم شکل، میں آکھے گورنر را کیوں نہ سونا ہوئے جڑا صورت محمد دی ہے۔ آپ دن میں سارے دربار تے مجمع کو آکھا، میں آکھا توجہ نال دیکھو، غور نال دیکھو، اے او حسین جڑا ہم شکل نبی ہے، جڑا تصویر مصطفیٰ ہے، آکھو ہم شکل مصطفیٰ ہے، جی میں میرا نبی سونا اوے محمد دا بچڑا حسین سونا۔ میں مشکات شریف کھولی بیٹھا، فرمایا امام علی مقام دی زیارت کیتی ہے مجمع، بندے غور نال توجہ نال پہ تکینن تے انس پاک دن واللہ میں توجہ کیتی ہے، میں قریب آیا دل دھیان کیتے میں نبی دے بچڑے دے لب حرکت چن لب ہل دے پیان، فرمایا بھرے دربار حسین قرآن دی تلاوت شروع کر دی ہے، بھرے دربار امام حسین تلاوت فرمائیے، سارے مجمع چوں آواز آئیے، سورت بھی سونی ہے، سیرت بھی سونی ہے، اتے غور نال سنو حسین دی تلاوت بھی سونی ہے۔ ویسے آپس بیٹھے ہیں، تو آڈا کیا خیال ہے سونا میں پڑھ دے حسین؟ ایک کوئی پانی پتی یا مصری کاری پیا پڑھ دے، آج ہی کوئی کاری پڑھنا لا ہوئے تے بندیاں دے بیتال ہوا دن بھل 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 ڈاڑھی تلاوت سنی سے حکمی میں ہے، حکمی ہے جو تو آدھے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں جدنی قرآن پڑھو اپنی آواز نال قرآن کو سونا کرو، قرآن کو زینت بخشو، اللہ پاک آواز دیتی تو سونی آواز نال قرآن پڑھ، کیونکہ میں ضمن عرض کی تھی جلاہے کی روایت چاندے اللہ قیامت آلے جاڑے جنن جنتی جنت داخل تھی ویسے نا اللہ جنتیاں کو آکسی وہ جنتی ہو، اگر تو آدھا دل کریں دا ہوئے تو کو سونی آواز سنوا جنتی آکسن مولا سنوا، اللہ جنت حورا کو حکم دے سی میری حمداللہ نغمہ سناؤ سور رہے جلے پرسن جنتی بڑے مسرور تھی سے وہ اکسن سبحان اللہ سے فرمائے سی اگر تساں آکھو تو آکھو این آلوں بئی سونی آواز سنوا مولا سنوا، اللہ تعالیٰ حضرت داود علیہ السلام کو فرمائے سن اے میرا داود نبی اج اللہ نے داودی زبور پڑھ کے سنا جنتا، حضرت داود علیہ السلام دی تلاوت ذکر قرآن چے داود علیہ السلام پڑھ دے ان درخت وجد چاوے نے ان داود علیہ السلام پڑھ دے ان فرمایا پکھی پرندے اللہ دے نبی دے کٹھے پڑھنا شروع کر دینے ان داود علیہ السلام دے بارے حدیثہ گواہ قرآن گواہ داود نبی جنن زبور پڑھیا واندھا پانی کھڑ بنیا اچھا آنکھو سبحان حدیث موجود ہے جی میں داود علیہ السلام زبور پڑھ دے ہیں میں امام حسین قرآن پڑھ دا امام حسین دے بارے مفسر لکھ دیں جنر امام علی مقام تلاوت کرنا واندھا پانی کھڑوے دوستا
داود علیہ السلام پڑسن تے جنتی وجدے چاوے سن ہر پاسوں آواز آسی سبحان اللہ سبحان اللہ سنو اچھا حدیث چاندے اللہ سے فرسن جنتی ہو جے توڑا دل کریں دا ہوئے تو کو این کنو ودھائی آواز سناواں این کنو اتلی سور جنتی آکسن مولا سنوا اللہ سہی توڑے میرے نبی سہی کو فرمیسی اے میرا مدینے والا محبوبہ آج ذرا اپنی آواز جنتیا کو میرا قرآن سنوا اللہ ساکوئی سالہ و منظر نصیب کرے جو بہشت اندر جنت اندر آکھو سارے جنتی سنن والے تے توڑا میرا نبی ہر پاسوں آواز آسی سمعنا قرآناً عجبا جنتی اکشن مولا قرآن وی عجیب پر ساڑے نبی دی زبان وی عجیب قرآن وی عجب زبان وی میں تو کوئی واسطے عرض کیتے جو نبی سیدہ پڑھونی سبحان اللہ تے مل کے آکھو حسین دا پڑھونی امام حسین دی تلاوت امام علی مقام جنن قرآن پڑھے حضرت انس پاک فرمینے مجمع دے اندر دربار رواڑ شروع تھی گئے فرمینے دشمن تھی دے روون پیگن ہر اکھ عشق بار تھئیے ہر بندہ روون آلا عجیب منظر تھی گئے باقی شہداء دے سروی پیش تھے امام حسین جنن تلاوت شروع فرمائیے تے بندے رو دے پچھن پیگن جو کیڑے ملک دا وسدہ کاری ہے کیڑے ملک دا وسدہ کاری ہے دس کہیں قرآن پڑھایا ہے ایویں سنیا کہیں تو سنیا نہیں جڑا پڑھ کے اج سنوایا ہے ایک بندے دی چیخ نکلیے چٹی داڑھی آلا بڑھڑا قریب ہے اور میرے امام دے سر دے کولا کے آدھے یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلایا ہے یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلایا ہے رب جانے کیا مجبوری ہے جو سر سانگتے آ چڑھایا ہے جلے سارے مجمع دے اندر چیخو پکارے بندہ پچھے جڑا پاک امام جواب دیتے عاشق لکھے میرے امام فرمائے پچھنا لیا میں راکب دوش نبی دا میں راکب دوش نبی دا میں بچڑا شیر علی دا میں کو لوگو رج رج دیکھ گھنو میں پتر نبی دی دھیدا میں کو لوگو رج رج فرمینے میں مادہ پتران جڑی ایک ہاتھ نال چکی چلیں دی آئی بے ہاتھ نال پینگے دی ڈوری ہلیں دی آئی تے زبان نال میری ماں لوری قرآن دی دے دی آئی اچھاکو سبحان اللہ تو دوستو اے تسلیم کرو تو سائیں تے ساری کائنات من گئی ہے جو قرآن بھی عجیب ہے پر حسین دی زبان بھی عجیب ہے میرے امام دی تلاوت
تے آکھو ول حسین پاک دی قربانی وی عزیز